الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام علی قائد المرسلین وعلى آلہ واصحابہ اجمعین اما بعد اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم تلک الرسل فضلنا بعدهم على بعد منهم من كلم الله ورفع بعضهم درجات قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه وبارك وسلم وصل عليه الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا محبوب رب العالمين يا صاحب الجمال ويا سيد البشر من وجهك المنير لقد نور القمر لا يمكن الثناء كما كان حقه بعد الخدا بزرگ تو ہی قصہ مختصر۔ اللہ جل مجدہ الکریم دی حمد و ثنا نبی کریم شافی معاشر احمد مجتبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے دربار اقدس دے اندر ہدیہ درود و سلام عرض کرنے تو بعد سامعین محترم، اللہ کریم دا بے پایاں شکر عظیم ہے کہ جس مالک الملک نے زندگی دے اندر ایک دفعہ پھر ذکر رسول کرنے دی سعادت نصیب فرمائی۔ دعا ہے کہ اللہ جل مجدہ الکریم ساڈا ذکر رسول کرنا، سننا، پڑھنا اللہ اپنی بارگاہ دے اندر قبول فرمائے اور مقام مصطفیٰ سمجھنے دی اور نبی پاک علیہ السلام دے نال محبت کرنے دی اللہ توفیق عطا فرمائے۔ احباب دی وقار قرآن مجید فرقان حمید دے تیسرے پارے دے وچوں میں کریم رؤوف الرحیم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے مقام عظمت و عزت دے اتے تلاوت کرنے دا اعزاز حاصل کیتے۔ رب کعبہ نے ارشاد فرمایا کہ تلک الرسول فضلنا بعدهم علی بعد۔ اللہ فرماندا ہے کہ جتنے بھی رسول اللہ نے کائنات دے اندر بھیجے نے سارے رسول فضیلت والے نے، کسے نبی تے فضیلت عطا فرمائی۔ فرمایا منہم من کلم اللہ، تے انہاں رسولاں دے وچوں او بھی رسول ہے نے جنہاں دے نال اللہ نے گلاں فرمائیاں۔ احباب دی وقار کوئی رسول مقام دے اندر، عزت دے اندر، شان دے اندر گھٹ نہیں، کیونکہ اللہ رب العالمین دی شان نہیں کہ کسے نو مقام عطا فرمائے تے اے بھی فرمائے کہ فلانے دا مقام کم ہے، فلانے دا مقام کم ہے، بلکہ جدو نبیان دی شان بیان کرن دا ویلا آوے تے کم والا لفظ استعمال نہیں کرنا بلکہ فضیلت والا لفظ استعمال کرنا ہے کہ فلانے نبی دی اتنی فضیلت ہے، فلانے نبی دا اتنا مقام ہے۔ اور یہی وجہ ہے کہ رب ذوالجلال نے ارشاد فرمایا کہ نبیاں دے وچوں ایسے بھی نبی ہے نے منہم من کلم اللہ، جنہ دے نال اللہ نے گلاں کیتیاں نے۔ فرمایا سارے رسول شانہ والے، سارے رسول عزتاں والے جنہاں نو عزت عطا فرمائی او بھی بڑی شان دے مالک نے، جنہاں نال کلام فرمایا او بھی بڑی شان دے مالک نے۔ فرمایا انہاں سارے رسولاں وچوں تے گلاں کرن تے کران والیاں وچوں فرمایا ایک او بھی رسول ہے وے جے دے بارے اللہ فرماندا ہے وَرَفَعَ بَعْضَهُمْ دَرَجَاتٍ، کہ سارے نبیاں دے درجے ایک پاسے، فضیلتاں ایک
پاسے مقام ایک پاسے، فرمایا اے میرے محبوب مدینے والیا تیرے درجے میں سارے نبیاں تو اللہ بنا دیتے نے، سارے رسولہ تو اللہ بنا دیتے نے۔ احباب دی وقار آؤ ذرا توجہ فرمانا کہ سارے نبی مقام والے ہیں نے، عزت والے ہیں نے۔ ایک دن نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ مسجد نبوی دے اندر تشریف فرما نے، صحابہ آپس دے اندر گلاں فرما رہے نے۔ کوئی صحابی کہہ رہے ہیں او صحابہ میرے محبوب دا کلمہ پڑھن والے ہو، حضرت آدم دا بڑا مقام ہے، حضرت آدم اللہ دے او نبی نے جڑے صفی اللہ نے، اللہ نے ملائکہ کو آدم نو سجدہ کرایا۔ کوئی صحابی کہہ رہے ہیں حضرت ابراہیم بڑی شان والے نے، اللہ کریم نے ابراہیم نو خلیل اللہ کہہ کے پکاریا۔ احباب دی وقار کوئی نبی کہہ رہے ہیں، کوئی صحابی کہہ رہے ہیں کہ جناب والا اسماعیل بڑے مقام والے نے، اللہ رب العالمین نے انہوں نے بڑیاں شانہ عطا فرمائیاں۔ کوئی صحابی کہہ رہے ہیں حضرت یوسف علیہ السلام دیاں بڑیاں شانہ نے، انہوں نے اللہ رب العالمین نے حسن دا بادشاہ بنایا ہے۔ اتنیاں گلاں کردے نے صحابہ آپس دے اندر، تے میرے کملی والے بھی مسجد دے اندر تشریف لے آئے۔ جدوں حضور مسجد دے اندر آئے نا، صحابہ ویکھ کے کملی والے اللہ 14ویں دے چن والے چہرے والے محبوب اللہ ویکھ کے صحابہ مسکران لگ پے۔ آمینہ دے لال نے فرمایا او میرے غلاموں آپس دے اندر کی گلاں کر رہے سو؟ سنیا اسی نبیاں دا مقام بیان کر رہے ساں، اور پتہ یہ چلیا جڑا میرے کملی والے دا کلمہ پڑھن والا ہے وہ نبیاں دیاں شاناں بیان کردا ہے۔ جڑا صحابی ہوے محبوب دے غلام ہوے احباب دی وقار و نبیاں دا ذکر اعلیٰ انداز دے نال کردا ہے۔ جدوں میرے کملی والے نے سنیا نا، فرمایا میرے غلاموں ذرا سناؤ تے صحیح کہ تسی کیویں نبیاں دا ذکر کر رہے سو؟ تو آؤ حضرات دی وقار توجہ فرمانا تیرے تے میرے کریم نبی صحابہ نو فرما رہے نے، صحابہ آؤ ذرا مینوں نبیاں دا ذکر سناؤ۔ احباب دی وقار ذرا غور تے فرماؤ نا، اج ذکر آدم علیہ السلام دا ہو رہا، سنن والا مدینے دا تاجدار ہے، ذکر جناب والا نوح علیہ السلام دا ہو رہا ہے، تے سننے والا آمینہ دلال ہے۔ صحابہ دے نے سنیا اساں یہ گل پہ کرنے سا، آدم بڑے مقام والا ہے، بڑی شان والا ہے، اللہ نے ملائکہ کو سجدہ کرایا۔ حضرت ابراہیم بڑی مقام والے نے، اللہ رب العالمین نے فرمایا کہ ابراہیم نو میں اپنا یار بنایا ہے۔ احباب دی وقار اساں اسماعیل دا ذکر کر رہے سا، جدو میرے پاک رسول نے سنیا فرمایا اے میرے غلاموں اس گل وچ شک کوئی نہیں، آدم صفی اللہ ہے، ابراہیم خلیل اللہ ہے، اسماعیل ذبیح اللہ ہے۔ فرمایا غلاموں نبیاں دیاں شاناں تساں بیان کیتیاں نے، آؤ ذرا محمد کو محمد دا مقام سنو۔ فرمایا آدم صفی اللہ وے، ابراہیم خلیل اللہ ہے۔ فرمایا میں او جنوں اللہ نے اپنا حبیب بنایا ہے۔ احباب دی وقار پھر مینوں کہنا پوے گا یوں تو سارے نبی محترم ہیں، مگر سرور انبیاء تیری کیا بات ہے، یوں تو سارے نبی محترم ہیں، مگر سرور انبیاء تیری کیا بات ہے، رحمت دو جہاں ایک تیری ذات ہے، اے حبیب خدا تیری کیا بات ہے، مل کے کہہ لو رحمت دو جہاں ایک تیری ذات ہے، اے حبیب خدا تیری کیا بات ہے۔ اور ذرا میں فرق بیان کر دیا باقی نبیاں دے اندر اور کون ہے دیوالی دی شان دے اندر، اور ذرا سن دیا جانا۔ جدو حضرت ابراہیم علیہ السلام دا ذکر کیتا کہ حضرت ابراہیم دے بارے ہوندے اللہ دے خلیل نے اللہ دی بارگاہ دے اندر دعا کیتی، تیرت کر دینے فَمَا تَبِعَنِي فَإِنَّهُ مِنِّي
مالک جنہ میری اتباع کیتی او سارے میرے، لیکن یا اللہ ومن عصانی فإنک، مالک جننے گناہگار نے او سارے تیرے، لیکن احباب دی وقار ذرا غور تے کر دیا جانا، ابراہیم دیواری آئی تے نیکو کار اپنے بنا لے، گناہگار خدا دے بنا دیتے، لیکن جدوں واری آئی تیرے تے میرے کریم نبی دے، والضحیٰ دے چہرے والے دی، واللیل دیاں زلفاں والے دی، کونین دے والی نے فرمایا اللہ سونیا میں ابراہیم دی طرح دعا کرنے والا نہیں، بلکہ میری دعائے وے شفاعتی لے اہل القبائر من امتی، یا اللہ میری شفاعت میرے امت دے وڈے وڈے گناہگاراں دے حق دے اندر قبول فرما لے۔ اس واسطے میں اپنے عقیدے دی ترجمانی کردا جاواں، میرا ایمان میرا وجدان دے معاشرہ لے دیاڑے انج دی کیفیت ہوے گی کہ گناہگار پکار رہے ہونگے تے کی کہہ رہے ہونگے، گناہگار پکاریں گے کہ سرکار کدھر ہے۔ محشر دا میدان ہوئے گا، ہر کوئی تلاش کر رہے ہوئے گا، لیکن میرے کملی والے دے بارے جدوں گناہگار ہے جملہ بول رہے ہونگے نا تو احباب دی وقار گناہگار تے کہہ رہے ہونگے گناہگار پکاریں گے کہ سرکار کہاں ہے، او گناہگار پکاریں گے کہ سرکار کہاں ہے، او سرکار پکاریں گے گناہگار کہاں ہے، سرکار پکاریں گے گناہگار کہاں ہے۔ میں اسے مقام تے اپنی گالوں سمیٹنا چاہنا، بھائی آدم صفی اللہ بھی ہونگے، ابراہیم خلیل اللہ ہونگے، کیونکہ سارے رسول شانہ والے، سارے فضیلتاں والے، ایسے مقام تے اللہ ونڈ فرما دے گا۔ او لوگ وج آدم دے کول جان والے جواب سننگے اذهبوا الى غیری، ابراہیم دے کول جان والے جواب سننگے اذهبوا الى غیری، احباب دی وقار موسیٰ دے کول جان والے سننگے اذهبوا الى غیری، اکو تیرا تے میرا رسول ہوئے گا جدے بارے عیسیٰ علیہ السلام فرمان گے او لوگو میں یہی کہنے والا ہوں اذهبوا الى غیری، لیکن آؤ میں او دروازہ دسنا چاہنا ہوں جڑے بوئے تے جاؤ گے اے آواز نہیں آئے گی کہ جاؤ دوسرے تے دروازے تے چلے جاؤ، تے ساری امتاں گھبرا کے پوچھن گیاں ہے عیسیٰ کیڑا دروازہ ہے، تے فرمان گے او لوگو او ہور دروازہ کوئی نہیں، جاؤ محمد الرسول اللہ دے کول ٹر جاؤ۔ تو احباب دی وقار ونڈ ہو گئی، پتہ لگ گیا کائنات عالم دے اندر اکو ہستی ہے جنہوں میرے سونے رب نے مقام تے شان تے عزت عطا فرمائی ہے کہ سارے نبی بھی او دی شان دا اقرار کر رہے نے، پوری کائنات اس محبوب دے شان دا اقرار کر رہی ہے۔ تے آخری شعر پڑھ کے اپنی گفتگو نو ختم کرنے لگا ہاں، جدوں اس مقام تے گولڈے دا تائیدار پیر میرے علی شاہ پہنچے نا، ذرا پیار نہ فرماؤ نا سبحان اللہ، تے میں سنا دے وہاں حضرت پیر میرے علی شاہ صاحب گولڈوی رحمت اللہ تعالی علیہ آپ فرماندے نے کوئی مثل نہ ڈولن دی، او کوئی مثل نہ ڈولن دی، او چپ کر میرے علی، او ایتھے جا نہیں او بولن دی، او دے رتبے نہ کوئی تولے، او کیڑا او دی ریس کرے، او جے دے منہ وچوں رب بولے۔ احباب دی وقار جو میں بیان کیتا میرے کریم رؤوف الرحیم نبی قبول فرما کے میں آج از مسکین دی حاضری نوں احباب دی حاضری نوں اپنی بارگاہ دے اندر قبول فرمان، اللہ انہاں جملیاں دے اُتے اساں سارے دی بخشش فرمان، حضور دی شان کما حق ہو کوئی بیان نہیں کر سکدا۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔